جٹ صاحب، فائراں والے پیسے تہاڈے بچاواں گے۔ اچھا۔ ہاں جی، فائر نہیں کرنا بس۔ چلو۔ مینوں نہیں پتا لگدا پیا، میں ڈبی چ جیہڑا جیہڑا مصالحہ چوری چک کے پائی جانا گھر دا۔ مصالحہ ہانڈی والا ہی ہوندا۔ ہانڈی۔ ایہہ ابا کہندا گڈی ادھروں وجی ہوندی، اودھروں وجی ہوندی، نشان لگے نیں، ایہہ اوہ۔ ایہہ لیٹ آ، ویٹ کرایا بھرا نوں سویر دا۔ نہیں نہیں، کوئی مسئلہ نہیں۔ جٹا، اوہ میلہ اوہی ہوندا جیہنے یار میلہ ویکھ کے میلہ ہوندا۔ بالکل، بالکل، یاراں نال۔ میں شکیل چلا گیا، کہندا میرا ویٹ کرو 5 منٹ، میں آنا مرغیاں دی لڑائی ویکھ کے۔ کی حال اے سارے دوستاں دا؟ اج فیر ولاگ شروع ہون لگا۔ اج ندیمہ سانوں پارٹی دین لگا، کیونکہ پچھلی واری تاں چلو ایہہ پروہنے پروہنے سی، منگنی شنگنی ہو گئی اے، پر ساڈی بیلیاں دی دعوت اج رہندی۔ اج منگنی ہونی اصل تاں۔ ہاں، اج ہونی اے تے اج دیمے نے جیہڑا لنگر شنگر آپ ہی بناؤنا اے۔ آپ ہی۔ پورا گھر ویہلا ساڈے کول، تہانوں وکھاواں گے سارا سین کیا کیا ہوندا اے۔ ہاں جی۔ تے کیویں کیویں بندا کٹا۔ کٹا بندا۔ ہاں، اج کٹا کھانا کیوں شکیل؟ ہن اسیں آئے سی خط کراؤن پنڈوں، خط شط اسیں کرا لیا۔ جیہڑا موسم نال کوئی سدھا پدھرا کر رہے آں۔ ہاں، بعد چ تہانوں ملنے آں۔ بعد چ ملدے آں۔ اپڈیٹ دینے آں۔ اوکے، اوکے۔ سپیشل تہانوں آیا میں راتیں اتے۔ نہیں نہیں، مہربانی جناب تہاڈی۔ پورا ٹائم دے رہیا میں منگنی، جدن کر کے آندے نیں، جدن کرن جانا۔ ہاں، جدن ہر ٹائم۔ جدن ہن کوئی برات نہیں منگنی اے۔ ابا تیرا بلا دے۔ ہن ویکھ نا، صبح ایہہ گڈی چمکا کے صبح دی رکھی ہوئی۔ ہاں، گڈی چیک کر لو۔ 05 تے کر یار۔ میرے تہاڈے بھرا نے نا جگہ اجے گلی پئی، ٹائر ٹور چمکائے نیں، آپ دھوتی سویرے۔ اج کل گڈی نوں پورا ٹائم دے رہے۔ مطلب توں وی جا کے نہا لے ہن۔ میں وی ذرا خط شط کرا کے آیا۔ تے میں وی ذرا ویکھ نا تازہ تازہ جیہا ہن ذرا نہانے نہونے، سوٹ ساٹ پانے۔ اج دیمے توں جیہڑا نا کھانے گوشت گوشت، کٹا شٹا، آپ تڑکا شڑکا لا کے۔ چلو۔ میں فیر فور کرنا اے؟ نہیں، دیمہ the fair نہیں کرنا۔ محنت کرا لو پر۔ کہندا فیر نہیں کرنا ای۔ میں فیر نہیں کرنا۔ اسیں تاں آپدیاں تیاریاں فل کر کے رکھیاں، ہن بیلی دی منگنی کوئی روز روز ہونی۔ کیوں شکیل؟ ایویں گل۔ منگنی پورے بھار نال وکھانی سی تہانوں۔ آہو۔ بیلی تھوڑا جیہا بیلی لت نہیں لا رہیا اصل میں نا، کہندا کہ نہیں یار۔ مسئلے آ رہے نیں۔ ٹھیک ہو گیا جی، ایہہ میں بولدا۔ ٹھیک۔ سوری، فائر نہیں کرنا۔ ہاں۔ سوری، فائر نہیں کرنا۔ اچھا۔ ہاں جی، جٹ صاحب، فائراں والے پیسے تہاڈے بچاواں گے۔ اچھا۔ ہاں جی، فائر نہیں کرنا بس۔ چلو ٹھیک ہو گیا۔ اوہ اصل میں وی ابے دی مندا نہیں تاں ایہہ تاں کاہلا ہوندا ہر کم لئی۔ نہیں نہیں، فائراں اپنے توں ودھ کیتا، جنی شیطانی کیتی میں کیتی اے ساریاں توں پہلاں، تے ہن ذرا ہن یار ابے دی مننی پیندی اے۔ تے جیہڑا نا اج نہیں، میں کسے بندے دا یا دیمے کی تیاری ہو رہی اے فل، اللہ خیر کرے۔ تے اسیں ذرا بیٹھے آں، ہیوی سین چل رہیا۔ فیر وکھانے، پروہنے پروہنے جا رہے نیں اجے۔ تے ماحول وکھانے آں تہانوں۔ ہنے بنانے آں بس، دیمے دے ابے نے جانا تے پچھوں ماحول بن جانا۔ دیما ڈردا، فائر نہیں کرنی۔ ہیں؟ آ ویکھیا دوسریاں دے ویاہواں دے، ایہہ بھاویں جو مرضی ہو جاوے تے ایہنے فائر کرنا ہی ہوندا۔ ہاں۔ اوہنے کہیا خود پر بیتی روتے ہو فراز۔ ہیں؟ جے پہلاں جان میں جاندی مائے میں لاؤندی نہ۔ ایہہ تاں آئے تے پراں گملے والے لگے نیں گانا چلا کے، ویلی چس آ رہی۔ شروع کیتے ولاگ ولوگ بنا لئی دا۔ اچھا، کدے جدوں پنڈ پنڈ آئیے، کوئی 15 منٹاں دی ویڈیو یاراں بیلیاں نال چلا لئی۔ بس سواد وی ایویں آنا۔ ہاں جی، اوہ شغل میلہ۔ جٹا، اوہ میلہ اوہی ہوندا جیہنے یار میلہ ویکھ کے میلہ ہوندا۔ بالکل، بالکل، یاراں نال۔ میں بابے ظہور شاہ سرکار دی اینی ڈیوٹی دتی اے، بڑی ڈیوٹی دتی۔ ہاں۔ ہاں جی، فیر سارے پیراں دی، آ میلہ میں لواندا رہیا بابے شہیدے کا۔ ہاں، ہاں، ہاں۔ بالن، آ میں ذخیرہ وڈھ دینا، نہر نوں جڑ جانا۔ ہاں۔ دھی دی پھدی آ، اک دن مرنا تے ہیگا ای اے۔ مرنا تے ہے۔ تے من نال بالن تساں کڈھ چھڈنیاں، میلہ بگھے پے جاندے ہوندے سی۔ ہن اوہ میاں گلاں باتاں ای ختم۔ نہیں، ہن اوہ ٹائم ای نہیں رہیا۔ میں اوہ ٹائم ای کوئی نہیں۔ ٹائم نہیں رہیا، اوہ بندے نہیں رہے۔ اوہ بندے ای نہیں رہ گئے، نہ اوہ ٹائم رہ گیا۔ ہس کھیڈ کے زندگی دے محل آ اوہ دن پورے۔ ہن ویہنے آلے اوہ بندے ای کوئی نہیں رہ گئے۔ بالکل۔ ہاں۔ اوہ ٹائم ای نہیں رہیا۔ ٹائم ای نہیں۔ ہر بندے نوں آپو اپنی پئی۔ آپو اپنی پئی۔ سکون نال زندگی گزارن۔ بالکل، میلہ اے زندگی دا۔ بالکل۔ آ ویکھن آئے آ۔ ہاں جی۔ ہاں، ہن لے وڑ گئے گھوسے چ، نہ اگوں جوگے نہ پچھوں نہ پچھوں جوگے۔ میری گل غلط تاں نہیں؟ نہیں بابا۔ رب دے پروہنے آ، جدوں مرضی حاضر کر سکدا۔ کر سکدا۔ ہاں۔ آہ کلپ تیرا اتے آپاں لاؤنا فرنٹ تے۔ بس ٹھیک ہے۔ ٹھیک ہو گیا۔ خیر آ۔ بابے نوں نیٹ تے آپاں پا دینا اج۔ ہاں جی، چل۔ ہاں جی، لو بئی مترو، ہور بائی جی کی حال؟ اسیں ذرا نہا دھو لیا، فریش ہو گئے آں۔ تے میں تھوڑا ایہناں نال جلدی نہا دھو لینا، فریش ہو جانا۔ تے ایہہ ذرا لیٹ نیں اج فیر۔ تے دیما مینوں فون کیتی جاندا اے۔ دیما ویٹ کر رہیا گھرے۔ صحیح اے۔ تے اوہ ذرا ہانڈی روٹی نوں لگیا ہونا اے۔ بڑا شغل والا کم اے اج۔ میری ذرا عینک پئی گڈی دے وچ، تے میں ذرا عینک لے آواں۔ تے آپاں جیہڑا نا گڈی چوں عینک لینے آں، مونجی مانجی کھلاری پئی اے۔ صحیح اے۔ گڈی چوں لینے آں عینک۔ تے دیمے کولے چلدے آں۔ ذرا مینوں نا ہتھ گھماؤن دا لکھن لُکھن جیہا نہیں آ رہیا اجے۔ تے ایہہ لگ گئیاں نیں عینکاں۔ اوہنے کہیا دھون لے جے، عینک نہیں لینی چاہیدی۔ ارجن کہندا ہوندا اے۔ تے اکھ ڈھکنی ہی پیندی آ، پواڑے پاوے ساڈی، رہ کے نال سن سانوں کئیاں بھر لئی آ کاپی۔ ساڈی اکھ تاں پواڑے پاؤندی اے، سانوں تاں ڈھکنی پیندی اے۔ تے باقی جیہڑا نظام اے نا۔ ہور جی کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ اکھ ڈھکنی ہی پیندی۔ ہن میں جا رہیا دیمے کولے۔ تے یارا پوری چس۔ کی حال نیں؟ دیمے کولے چلدے آں۔ دیمے دے گھرے اج کوئی نہیں ہیگے، اس لئی ڈائریکٹ ہی جاواں گے۔ فیر وی جیہڑا نا اک واری اپنے نال ہی دیمے دا گھر آ، اپنا گھر آ دیمے دا۔ ہاں ندیم حسین، میں کہیا اج گھرے کوئی نہیں ہیگا۔ اج آپاں ہی ہیگے آں۔ واہ بھئی واہ۔ ارے ہم انتظار میں تھے آپ کے۔ گوشت گھڑیج رہے نیں۔ میں آکھیا کہ جیہڑا نا کٹیاں پئیاں نیں۔ کٹا بنیا ہونا شہر، تے شہر والے جیہڑا کٹے تے یقین نہیں گا۔ ساڈے ایتھے پاکستان، آہو، تے اس کر کے اسیں جیہڑا نا، آہ نال اپنا گھر اے۔ صحیح اے۔ تے ایہہ جیہڑا نا، ایہہ دیمے دا گھر۔ ہن یارا مرغی آ گئی، فیر اسیں فیصلہ کیتا کہ مرغی چلے گی۔ تے دیمے نے تاں جیہڑا نا ٹماٹر شماٹر کٹے ہوئے نیں، پورا ماحول اے اج۔ کیا بات اے۔ دوسرے کم والے بندے ہیگے سی ساڈے نال تے بیلی نے کہیا نہیں، ایویں دا کم نہیں کرنا، چھڈ دتے کم سارے۔ ہاں۔ ہن کلیاں دعوتاں رہ گئیاں، سکیاں دعوتاں۔ سکیاں دعوتاں۔ ہاں، تے چنگا کوئی نہیں، ساری زندگی ٹھیکہ لیا۔ اوہ نالے اک ادھا ویل ہونا چاہیدا، ایہہ نہیں ہونا چاہیدا پر۔ کیوں وی؟ ہاں جی، ہاں جی۔ ہن میں کلا ہی آں اج، کیونکہ کاشی لاہور اے، میں آیا سی کلا ہی۔ تے اج کمنٹری مینوں آپ نوں کرنی پینی۔ چودھری، اوہ پھڑ پیاز تے وی کٹیا ہویا۔ ایتھے سارے ہی چودھری نیں۔ نہیں، آپس چ تاں سارے ہی چودھری آں۔ آہو۔ سانوں جدوں بننا ہی آپ چودھری، سارے ہی چودھری نیں۔ کیا بات، کیا ویو آ رہیا۔ لے بھرا دا وی ایدھر ویو۔ ایویں ٹیڈھا کر کے ذرا۔ تڑکا دیما لائے گا۔ ویسے تاں میں وی کر لینا۔ چھڑے ہتھاں چ توں ویکھیں جو۔ آنڈا اونڈا بنا لئی دا، کیونکہ باہر رہ کے آئے آں تے تاں فیر جیہڑا نا گوشت وی بنا لئی دا۔ تے دال جڈی ستھری آپاں بنانے آں، کیا بات اے دیما۔ دال ماش تاں چودھری انگلاں کھا جاندیاں نیں کہنا۔ ہاں جی، ہاں جی۔ دال۔ سٹوڈیو بنایا سی آپاں اک واری۔ ہاں جی، ہاں جی، سٹوڈیو اسیں بناندے رہنے آں۔ ایہہ آ جا جھٹ کے ایتھے۔ گپاں شپاں مارو۔ سٹوڈیو اسیں بناندے رہنے آں، لنگر پانی آپ ہی کدے کدے۔ تے اوہ بڑی چس لئی دی اے۔ تے باہر وی سی، اوتھے وی بنا لئی دا۔ ایہہ بڑا چس والا کم اے۔ آپ جیہڑا نا بندے نوں لنگر شنگر بناؤنا چاہیدا۔ کیوں دیمے؟ ہاں جی، ہاں جی، چودھری۔ پر اج نہیں میں بناؤنا ای۔ چودھری، بندے دی ٹریننگ رہندی اے، کتے رس رس کے وی چلی جاوے۔ آپدا ٹائم نال چودھری ہانڈی روٹی کرن والا بندا، ہوٹل توں نہیں لیاؤنی پیندی۔ ہائے ہائے ہائے۔ لیاؤ جیہڑی رس کے وی نہ جاوے، ویزا ہی نہ ملے۔ ہاں؟ ہیں؟ لیاؤ جی انڈیا چوں، بارڈروں پار۔ بارڈروں پار والی گل، کیا بات۔ اپنا گانا آ رہیا، بڑا ہی گھینٹ گانا۔ تے جیہڑا میں تھوڑی جیہی سپیس لئی سی وچ، میں کہیا ویڈیو شیڈیو تسلی نال شوٹ کر کے پورے بھار نال ویڈیو گانا چھڈاں گے تے پتا لگ جائے گا تہانوں وی کہ کوئی چیز آئی اے، صحیح اے، تے پوری چس آئے گی۔ باقی ولاگ دے نال جڑے رہو۔ کیوں جی میاں؟ ہاں جی، جڑے رہو۔ شکیل آئے گا۔ چاچا سلامت نوں کیتا فون؟ کیتا اوہ۔ اثر ہی اثر اے۔ کنا اثر؟ ساڈا کنا اثر، پچھ اوہناں نوں۔ جنہاں نوں اثر لگا اے۔ جنہاں نوں اثر دا پتا اے۔ ہاں۔ اوہنے کہیا، بانے سادھاں والے وچ بھاویں پھردے رہنے آں، کوئی کنڈا کڈھواؤنا ای تے دس جٹ نوں۔ اوہنے کہیا، اگر میں کنڈا کڈھواؤنا اے تے کڈھ دیو نا۔ دفع ہو۔ ہر بندہ آپدا آپدا کنڈا سمجھیا نا۔ ہاں، کوئی کنڈا، اسیں کاہدا کنڈا آکھیا، لوکی کاہدا کنڈا کڈھوائی جاندے۔ اوہ جیہنے جو کنڈا کڈھواؤنا، اوہنے تاں اوہی جیہنوں جیہڑا کنڈا تنگ کردا اے، اوہنے اوہ کنڈا ہی لینا۔ ہاں جی، لیاؤ ایدھر ہلدی ہلدی تے لیاؤ۔ تڑکا شڑکا لگ رہیا اے۔ مرچاں مرچاں مسالہ وکھاؤ۔ ندیما پورا کک بنیا۔ نہیں چودھری۔ چیک کرو۔ جے تہاڈی بھرجائی نے ویکھ لیا۔ اوہ، تھوڑی۔ اچھا، بھرجائی تاں اجے آئی نہیں کہ پہلاں ہی بھرجائی دا فکر پے گیا۔ میں کہندا ہن ہاں جی، ندیما صاحب، دسو۔ زبان تے گل۔ اچھا۔ مینوں نہیں پتا لگدا پیا، میں ڈبی چ جیہڑا جیہڑا مسالہ چودھری چک کے پائی جانا گھر دا۔ مسالہ ہانڈی والا ہی ہوندا۔ ہانڈی والا ہی اے، ہور کپڑے دھون والا تھوڑی آ۔ میں کہیا نویں اٹھے منڈیاں تے ڈاؤٹ نہ کریں، پی جاندے آ پانی دے وچ زہر گھول۔ ایہہ تاں فیر مسالہ اے۔ ایہہ تاں بھین چو زہر پیندے نیں۔ آہ ویکھو، اودھر دا چودھری بچیا ہویا مسالہ۔ تہانوں وکھا دئیے۔ کھلے خرچے۔ ندیما اج پتا نہیں کی کی لیا کے وچ پائی کھڑا۔ مینوں چاء ہی بڑا چاء۔ چاء ہی بڑا ایہنوں اج نا۔ چودھری چاء ہی بڑا۔ مکھن وی پائی جا رہیا۔ ایہنوں رشتے ہوئے دا چاء ہی بڑا بھائی، ایہدا جیہڑا نا۔ تڑکے لا کے سانوں آپ ہی کھوا رہیا وے۔ کیا بات۔ تینوں اینا چاء اے، تیرا تاں سوکھا ہویا، ایہنوں ہو گیا، آپاں کیہڑا ایڈی کوئی کیتی سی۔ جے کتے اپنے چونک والے لالے دا ہو گیا۔ ہیں؟ فیر کی بنے گا؟ چونک والے لالے دا کتے رشتہ ہو گیا، لالا بھاویں دیگاں لاہے۔ آ صدام دا۔ اوہنے تاں مار لئیاں پٹھیاں چھالاں۔ تے ساڈا اک بیلی، اوہنوں اسیں بڑا چھیڑدے آں، کرا لے ویاہ، کرا لے۔ اوہ تاں نکے نکے بال وی چھیڑدے کہ تیرا حال ہی ہونا، خدا دا ناں ہی۔ بڑا یار، اسیں وی نکے نکے ہوندے سی، اودوں چنگا بھلا سی نا۔ چنگا بھلا سی، ہن وی ہو جاندا، ہو جائیے۔ ہن وی ہو جاندی، ہو جاندی۔ جے جا نوں ویکھیا، اج وی ہو جائیے۔ مہانا کبڈی والا بندہ۔ جیہڑا کل تل سی متھے تے، اج وی اوہی۔ اج وی۔ اے لالا تے ایہہ نہ کہ بے عزتی کردے پئے، تینوں یاد کیتا یار ولاگ چ۔ ہاں، ویسے تینوں شغل چ لیاندا۔ کتے سمجھیں نہ، توں وی گل نیٹ تے پا دئی، توں وی ٹردا پھردا۔ ڈیلی نیٹ تے تاں اسیں پاؤنا جو ہوندا۔ ہاں۔ اوہی۔ ویسے تینوں پتا اسیں تینوں چھیڑدے وی رہنے آں۔ تے گل سپیشل تیرے لئی اے، تینوں مینشن کر کے پائی کہ ویاہ کرا لے یار۔ ویاہ کرا لے۔ اوہ تاں بڑے لوکاں نے تیرے ویاہ دی بڑکاں مارنیاں۔ ایہدے ویاہ دی دعا منگو یار۔ ہاں، لازمی اسیں بڑکاں مارنیاں تیرے ویاہ۔ کدے کہنا جے گل آ، ویڈیو وی ویکھ لیو نا، اونج ہی کرنا۔ دور تے۔ یار، ایہہ کیہڑے پاسے ٹر پئے جی؟ کرا لالا ویاہ کرا۔ کرا۔ دعا کرنے تیرے لئی۔ ہاں جی ملک صاحب، کنا کو ویٹ ہو گیا؟ وادھو ویٹ ہو گیا۔ ہاں؟ ویٹ نال ملامے پے گئے۔ ملامے پے گئے۔ دیما بھائی اج سانوں بڑا لیٹ کر دتا دیمے نے۔ ہن سانوں انگلاں وکھان آ گئے۔ گھما۔ آ ویاہواں شادیاں تے ٹائم لگدا ہوندا۔ ایہہ منگنی اے، آخر اودھروں مینوں ساڈے ہور کم لیٹ ہو گئے نیں۔ ہاں، شادیاں دے گھر دے۔ ایہہ ساڈا بھائی ولاگ وی بن رہیا۔ اسیں صبح توں بنا رہے آں ولاگ، اسیں پاؤنا اے۔ تے نال دیما گھر دے کم وی کرائی جاندا منڈیاں توں۔ ٹیبل شیبل ٹائم نہیں جیویں لوا۔ سانوں تاں اوکھیاں کیتا، سگوں اسیں تاں بھین بھکھے مر گئے۔ ہاں۔ ایہہ تاں گھروں وی نہیں کھادی۔ یار، دوپہر the time سی۔ چلو۔ لو جی، گھر والے آ گئے نیں واپس تے ہانڈی ساڈی اجے نہیں بنی۔ اوہ تاں ہانڈی بن گئی اے۔ کوئی سانوں بندیاں نے لیٹ کر دتا۔ اک ساڈا چاچا لیٹ اے۔ اک چاچا لیٹ اے۔ اودھر ساڈے کم شہر والے سی نا سٹوڈنٹ، اوہ وی لیٹ ہو گئے نیں۔ دیما ساڈے نال بڑا دھکا کر رہیا۔ ہن سیٹ اپ کر رہیا۔ ہاں جی، ہن جگہ بدلی اے، شفٹ ہو گئے اسیں۔ شفٹ ہو گئے، گھر والے جو آ گئے۔ آ گئے، روٹیاں آ گئیاں۔ چلو روٹیاں آ گئیاں جی، تے لیاؤ لنگر لیاؤ، چاچا وی آ گئے۔ فیر ملدے آں، شہر جانا، گڈی دا کم کراؤنا۔ شادی اے، اسیں شادی دی جانی۔ بندے پانی پی پی رج رہے نیں۔ چلن نہیں۔ دیمیا، کی دے رہے؟ چاچے دی۔ چاچا ساڈا نہیں آ رہیا جی۔ چاچے نے کہیا بھئی بس 5-4 منٹ۔ 5-4 منٹ۔ چاچا کتے گیا اے؟ چاچا لگا ہویا۔ گھنٹہ ہو گیا اے۔ ایہو ای آکھی جاندا 4 منٹ، 5 منٹ۔ ایتھے لا یار، چاچا آ جائے گا، چاچا۔ ایہہ تاں روزے والا حساب بنیا پیا۔ چاچا آ جائے گا۔ اوہ کہیا تیرے آسرے تے اسیں کھا لیا۔ بنا ادھر۔ روٹی دے ویٹ چ بندے لمے ہو گئے نیں۔ اینے وچ اینے بندے ایڈجسٹ کر لینا۔ لاؤنا پینا تیز مینوں۔ اچھا، کٹ دے۔ نہیں یار سمی۔ چلو جی۔ رہ گیا۔ ہن کوئی 5-5 منٹ دا سٹے آ سگرٹ پین دا۔ ہاں۔ ہاں جی۔ روٹی دے ویٹ they وچ اسیں سموسے لیا کے کھادے نیں۔ سموسے کھادے پہلے۔ پہلے اسیں سموسے کھادے نیں تے ہن اسیں 5 منٹ دا سٹے۔ روٹی دے انتظار دے وچ بھکھ لگی تے سموسے لیان کے کل پورا گندیاں کر رہے آں بھائی۔ ہاں یار ندیم۔ پورا۔ یار، ایہناں دے نال the late اے، میرے ولوں تاں کوئی لیٹ نہیں ہیگا۔ میں تاں روٹی وی لیاندی پئی اے، سالن وی بنیا پیا۔ ہن آ گیا سالن وی تے روٹیاں وی تے۔ تہاڈے نال دا ای لیٹ اے۔ ایتھے لیا، نال دا وی آ جائے گا۔ ہاں۔ لیا یار، چاچا آ گیا۔ چاچا سلام۔ چاچا! شکیل چلا گیا، کہندا میرا ویٹ کرو 5 منٹ، میں آنا مرغیاں دی لڑائی ویکھ کے۔ اوہنوں بڑا شوق مرغیاں دا۔ میں کہیا ایہہ وی ٹیسٹ لین لگا ساڈا کہ ہن چاچے توں بعد میرا ویٹ کردے جے کہ نہیں۔ تے اسیں بھائی نہیں اوہ کرنا، جنا اسیں چاچے دا کر لیا نا، اوہنے اندر وڑنا تے اوہ کی کہندے نیں، کھول دے دعوت، ایتھے دعوت کھل جانی اے۔ شکیل حسین، بھاویں مرغے ویکھ لے، بھاویں جو مرضی ویکھ لے، اسیں نہیں رکنا ہن۔ ایہہ میں نہیں کرنا۔ لو جی، لنگر شروع ہو گیا، دیما لگ پیا پاؤن پلیٹاں چ۔ آؤ، جیہڑا بندہ ڈرائیور اس چیز دے، بڑے گھٹ بندے ڈرائیور ہوندے نیں۔ اسیں تاں بالکل نہیں کردے ڈرائیوریاں۔ آؤ وی ذرا ادھر۔ دیما کرے گا۔ ملک وی ٹیسٹ لین ای چلا گیا سی۔ اسیں ہن نال ای شروع کیتا لنگر ذرا۔ کم ای ایس ہو گیا۔ آہ ویکھو، ساڈے اگے وی آ گیا یار۔ کنا لیٹ اے ایہہ چاچا اے؟ چاچا بڑی لیٹ آیا، اخیری اسیں لنگر شروع کر لیا۔ توں بہت سانوں جیہڑا نا کہانیاں کرائیاں نیں۔ آ جا ہن، جتھے مرضی آ جا۔ ہاں جی، مینوں وی بہا رہے آ۔ آ جا، آ جا۔ لو بھئی دوستو، لنگر ہو گیا۔ اینی کو دیر سی، اینا کو اسیں لنگر کرنا سی۔ اوہ ساڈا چاچا بیٹھا اے۔ اوہ چاچا بیٹھا، بڑا لیٹ کرایا چاچے نے۔ تے ہن اسیں جان لگے آں شہر، کیوں ملک؟ ایویں ای گل اے، ساڈی ہن پوری تیاری، سیوا سووا ہو گئی ساڈی۔ سیوا ہو گئی، اسیں ہن جان لگے آں، فیر ملدے آں باقی اوتھے۔ ہاں جی، لنگر پانی ہو گیا، تھوڑا گڈی دا کم کراؤنا سی، ساڈی دعوت ذرا لیٹ ہو گئی۔ ہور بھائی ارشد، کی حال نیں؟ تے دعوت ساڈی لیٹ ہو گئی تھوڑی جیہی، تے اسیں ہن ذرا جا رہے آں، ماڑا شہر کم کراؤنا گڈی دا۔ گڈی ساڈی ریڈی کھڑی اے۔ ہاں جی۔ ہاں جی، تے بس جیہڑا نا اسیں آن جان کرنا اے۔ چلو ملک صاحب، آؤ۔ ہاں جی، جا رہے آں۔ موبائل اوویں گھماؤنا سدھا۔ سدھا نہیں، گھما تا۔ کی آہندا بیلی، آ جاؤ؟ ہاں جی، آہندا آ جاؤ، کوئی مسئلہ نہیں، جدوں مرضی آ جاؤ۔ ہن کہہ آ گئے۔ کیونکہ اسیں جیہڑا نا کل کتے نکلنا سی ویاہ تے۔ تے اس کرکے جیہڑا نا کم ہنے کراؤنا سی، ویاہ توں سدھا فیر لاہور نکل جانا شوٹ شاٹ تے۔ ایہہ نظام فیر جیہڑا نا تاں سارا کچھ ای فیر کرنا۔ 05 تے کر لے وی گڈی جو صحیح رہے۔ 05۔ اگے ابا کہندا گڈی ادھروں وجی ہوندی، اودھروں وجی ہوندی، نشان لگے نیں، ایہہ اوہ۔ ابا پوری چیک کردا تے میں کہیا ساڈی گڈی نہیں لگنی تے کیہدی لگنی؟ ہاں۔ ہیں؟ اسیں فیر گڈی نوں فیر ماحول چ رکھی دا۔ ہاں جی، آپ جو لہر چ ہونے۔ آپ جو فیر موج چ ہوئی دا۔ ہاں جی۔ چلو جی ملک صاحب۔ ہاں جی۔ لو بھئی، اسیں بیلی کول آئے سی، تھوڑا جیہا گڈی دا کم کراؤنا سی سائیڈاں تے، تے بائی کولے آئے آں اسیں، بائی ساڈا یار اے۔ تے ہن جیہڑا اسیں لوا کے گڈی دا جیہڑا نا تھوڑا جیہا کم آ، یعنی آئے لیٹ آں، ویٹ کرایا بھرا نوں سویر دا۔ نہیں، نہیں، کوئی مسئلہ نہیں۔ سانوں ویٹ کرایا روٹی آلیاں نے۔ تے ہن ملک وی آ گیا تے ہن اسیں جھٹ بہنے آں تے سلیکٹ کردے آں کی کرانا۔ ملک صاحب پورے جوبن چ۔ ہاں جی۔ چلو جی۔ لو جی، بیلی نے چاہ منگا لئی اے۔ کیوں ملک صاحب؟ ہاں جی، بالکل۔ دھکا ہی کر لیا۔ بالکل، بالکل۔ ایہہ ساڈا بیلی بڑے دھکے کردا ساڈے نال، پر گلاب جامن اچھے نیں چس والے نیں۔ وعلیکم السلام۔ ہور جی کی حال؟ ہور کوئی سیوا کریے تہاڈی؟ کم تھلے تھلے رہ گیا سی، منہ آیا ہی نہیں سی۔ اگے بنائی اک واری، ہن چیک کیتی اے، رات دا نہیں نا پتا لگدا۔ ہاں جی ملک صاحب۔ ہاں جی۔ کم شم ہو رہیا، بیٹیاں بلیک کیتی تھلے گڈی۔ ہاں جی، گڈی دا کم ہو رہیا۔ بھائی ساڈا یار لگا۔ ہاں وی۔ آہو، پورے بھار نال۔ سارے منڈے ہی آ جان گے، ٹینشن نہ۔ ایہہ گڈی ساڈی ہوئی کھلوتی بس، یس، بس ساڈی تیاری۔ ہاں جی دوستو، اسیں ذرا بزی ہو گئے سی، ولاگ اینڈ کرن دا چیتا بھل گیا۔ ہاں جی۔ ہن بیلی سجن ہن ہی اٹھ کے گئے نیں۔ بیلی سجن اج پوری جیہڑا منگنی دے چاء چ ہیوی ہوئے سی۔ بہت ہی چاء چ۔ بڑا سر چٹیا ہن۔ تے ہن جیہڑا نا اسیں فری ہوئے آں تے ہن سب اوکے اے۔ اوکے۔ ولاگ ختم ہون لگا، ہن سون دی تیاری ہوئے گی دوبارہ۔ ہاں جی۔ 9:30، 10 ہو گئے نیں۔ بالکل، بالکل۔ صبح دے 9:30، 10 وجے دے لگے آں۔ ہاں جی، بڑا ٹائم، 12 گھنٹے ہو گئے۔ 12 گھنٹے ہو گئے۔ باقی لو you ہو گیا سارے بھراواں نوں۔ اوکے جی، چینل کر لو سبسکرائب اپنا۔